لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا دے ہاتھ وچ ہاتھ آ مل جانا دے ہاتھ وچ ہاتھ آ مل جانا جنت وال چین بنادا جا جنت وال چین بنادا جا جے چاہنا قبر ہوے روشن جے چاہنا قبر ہوے روشن پھر مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا ان دنیا داراں کی دینا جڑے آپے چور لٹیرے نے ان دنیا داراں کی دینا جڑے آپے چور لٹیرے نے لڑ لگ جا مدنی ماہی دے جن طیبہ دے وچ ڈیرے نے لڑ لگ جا مدنی ماہی دے جن طیبہ دے وچ ڈیرے نے اس باری چیز بدلے تو اپنا اس باری چیز بدلے تو اپنا جنت دا ٹکٹ کٹاتا جا تو مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا تو مور کرے نو تلاندا جا اے پرچی کوئی عام نہیں اے دور کرے گی باطل نو اے پرچی کوئی عام نہیں اے دور کرے گی باطل نو اے پرچی پہرے داراں دی دسو ممتاز دے قاتل نو اے پرچی پہرے